بسم اللہ الرحمن الرحیم وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ صدق اللہ۔ حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک ہے۔ درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات ماشاءاللہ بڑا خوبصورت پروگرام ہے جو کہ ایمانی بھی ہے، روحانی بھی ہے۔ اللہ پاک اپنی رحمت دے نال تمام احباب دیاں محنتاں کاوشاں قبول فرمائے، اور اس مسجد دے خطیب و امام محترم جناب حضرت مولانا عمر ربانی صاحب حفظہ اللہ تعالی، اللہ پاک انہاں دیاں محنتاں کاوشاں قبول فرمائے، اور زیادہ اللہ دین دی خدمت دی توفیق عطا فرمائے۔ میرا خیال ہے جو پروگرام سی تقسیم انعامات وہ ہو گیا ہے، بس کر دیئے ان دعا کروا دیئے، کی خیال ہے؟ اچھا قریب ہو جو، تھوڑا جا نا قریب ہو جو۔ میں انشاءاللہ کوشش کراں گا کہ میں جلدی تہاڈی جان چھڈ دیاں تے اپنی بھی چھڈا لواں، کیونکہ تساں جمعہ بھی پڑھیا تے پھر مغرب دی نماز تو تسی تشریف فرماؤ۔ میں انشاءاللہ اپنی بات جلدی مکاواں گا۔ محترم جناب بھائی عدنان صاحب انہاں دی محبت ہے، انہاں دا حکم ہے، میں انشاءاللہ چند گزارشات پیش کراں گا۔ صحیح البخاری دی حدیث ہے، سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے ہیں، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، کل امتی یدخلون الجنہ، آپ نے فرمایا میری ساری امت جنت وچ داخل ہوئے گی، الا من ابا، مگر او جنت چ نہیں جائے گا جنہیں جنت وچ جان تو انکار کر دیتا۔ صحابہ کرام حیران ہو کے عرض کر دینے، کیلا من ابا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی دیو کون ہے جو جنت وچ جان تو انکار کر دے؟ آپ نے فرمایا من اتانی دخل الجنہ ومن عصانی فقد ابا، جنہیں میری اطاعت اور فرما برداری کی تھی وہ جنت داخل ہو جائے گا، تو جنہیں میری نافرمانی کی تھی سمجھو انہیں جنت وچ جان تو انکار کر دیتا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی اطاعت اور فرما برداری دا اس صلہ ہے کہ اللہ پاک بندے نو جنت عطا کر دے، اور صرف جنت ہی نہیں، جڑا بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا سچا اور پکا غلام، حقیقی فرما بردار اور اطاعت گزار ہے، انہوں اللہ پاک صرف جنت ہی عطا نہیں کر دے بلکہ جنت دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دا گوانڈ بھی عطا کر دے۔ اللہ ایسے خوش نصیباں دے اندر سانوں بھی شامل کر دے۔
جنہاں نو جنت بھی مل جائے اور جنت دے اندر نبی پاک دا گوانڈ بھی مل جائے، ساتھ بھی مل جائے۔ قیامت والے دن جدوں حساب کتاب ہونا ہے نا تے لوگاں نو انہاں دے اعمال دے مطابق جزا ملنی ہے۔ کئی تے خوش نصیب نے جنت جان گے اور انبیاء دا ساتھ مل جائے گا، کئی ایسے بد نصیب نے جڑے قیامت والے دن جہنم میں جان گے اور کوئی معمولی جہنم نہیں بلکہ فرعون، حامان، قارون، ابو جہل، ابی بن خلف دے نال ہون گے۔ اللہم لا تجعلنا منہم، اللہ سانو انہاں کولوں محفوظ رکھی۔ بہرحال جنت ملے اور جنت دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ساتھ ملے، پڑوس ملے، آپ دی قربت ملے، اے بڑی خوش نصیبی دی بات ہے۔ دنیا دے اندر اگر کسے بندے نو کسے بڑے بندے دا گوانڈ مل جائے، کوئی ایس پی دا گوانڈی ہوئے، ڈی سی دا گوانڈی ہوئے، ایم پی اے دا گوانڈی ہوئے، ایم این اے دا پڑوسی ہوئے، یا کوئی کسے بہت بڑے عالم دین شیخ الحدیث دا ہمسایا ہوئے تو بڑے فخر نال کہندا ہے کہ پتہ جے میں کدا ہمسایا ہاں تے جنوں جنت وچ نبی پاک دا پڑوس مل جائے، او دی عظمت دے کیا کہنے۔ اللہ پاک نے ایسے لوگاں دا تذکرہ کیتا ہے۔ توجہ، اللہ پاک نے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا۔ اللہ پاک نے فرمایا او خوش نصیب نے جنہ دے اتے اللہ پاک دے انعامات نے، انہاں نو اللہ پاک قیامت والے دن انبیاء دا ساتھ عطا کر دے گا، صدیقین دا ساتھ عطا کر دے گا، شہداء دا ساتھ مل جے گا، اولیاء دا ساتھ مل جے گا۔ سننا تیان نال پر اللہ پاک دے نیک تے مقرب بندیاں دا ساتھ کنج ملے گا۔ سننا تیان نال نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن خطبہ ارشاد فرما رہے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کئیاں نیکیاں دا ذکر کیتا، نماز دا ذکر، روزے دا ذکر، حج دا ذکر اور او دے اجر و ثواب دا ذکر کیتا۔ پھر نبی پاک نے اس تو بعد گناہاں دا ذکر کیتا، آپ نے خطرناک گناہ بیان کیتے، اونا گناہاں دے وچوں ایک گناہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں اللہ نال شرک کرنا بڑا ہی خطرناک گناہ ہے، اللہ نال شرک کرنا بہت بڑا کبیرہ گناہ ہے۔ نبی پاک نے فرمایا جڑا بندہ ساری زندگی اللہ نال شرک نہیں کرے گا، جنہیں پوری زندگی اللہ نال شرک نہیں کیتا، قیامت دا دن ہوئے گا جدوں اللہ دے سامنے جائے گا، جس بندے نے ساری زندگی اللہ نال شرک نہیں کیتا، وہ جدوں رب نو ملے گا اللہ پاک اس بندے نو جنت عطا کر کے تے نبی پاک دا گوانڈ عطا کر دیں گے۔ نبی پاک نے فرمایا جس بندے نے ساری زندگی شرک نہیں کیتا وہ جدوں جنت وچ جائے گا کانا مائے یا فل جنہ، نبی پاک نے فرمایا وہ جنت وچ میرا ہمسایا ہوئے گا، میں قربان جاواں انہاں لوگاں واسطے انعام من یطع اللہ والرسول فاولئک
उलाइका मअल्लज़ीना अनअम अल्लाहु अलैहिम मिनन नबिय्यीन वस्सिद्दीकीन वश्शुहदाए वस्सालिहीन वहसुन उलाइका रफ़ीका। मैं कुर्बान जावा जन्नत मिले ते जन्नत विच नबी पाक दा साथ मिले। जिन्हें सारी जिंदगी शिरक नहीं कीता जन्नत नबी पाक दे नाल होएगा। दूसरे नंबर ते एक दिन नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबी हजरत सुबान रजी अल्लाह ताला अन्हो नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सामने आए ते बड़े परेशान, उन्हां दा रंग उड़िया है ते बड़े परेशान। नबी पाक ने पूछया तेनू की होया है? कहन लगा प्यारिया मैं अपने घर विच बैठा सी, अचानक दिल विच ख्याल आया कि जदों दिल करदा है तुहाडी ज़ियारत करन नूं, जदों दिल करदा है तुहाडे नाल मुलाकात करन नूं, घरों उठीदा है ते दौड़ के मस्जिद विच आईदा है, तुहाडी ज़ियारत ते मुलाकात नसीब हो जांदी है। प्यारिया अज बैठिया बैठिया मेरे दिल विच गल आ गई, ज़कर तो मौती व मौतक, मेरे दिल विच ख्याल आया एक दिन आउणा है असां मर जाना है, जहान छड़ जाना है, एक दिन आउणा है तुसां दुनिया तो तशरीफ ले जाना है, फिर क़यामत वाले दिन सानू अल्लाह पाक ने जन्नत अता कीती ते पता नहीं केड़ा कोना किनारा मिलेगा ते तुसी जन्नत विच आला दर्जात ते होवोगे, उच्चे मर्तबे ते होवोगे। जे जन्नत विच जाके तुहाडी मुलाकात ते ज़ियारत नूं दिल कर पिया फिर की करांगे? इत्थे ते भज के आ जांदे आ मस्जिद नबी दे अंदर, तुहाडी ज़ियारत हो जांदी है। जे जन्नत विच चले गए, जे रब ने सानू जन्नत दे भी दिती ते पता नहीं केड़ा कोई कोना किनारा मिलेगा ते तुहाडा उच्चा मुकाम होएगा, उथे की करांगे? सहाबी परेशान है। आसमान तो जिबरील आ गया, कहन लगा प्यारिया अल्लाह पाक ने पैगाम भेजे आए, अपने इस परवाने नू रब दा पैगाम सुना दिओ, व मय्युते इल्लाह वर रसूल। ये कहता है कि जन्नत जाके असी पता नहीं कित्थे होवांगे ते ज़ियारत किंज होएगी। व मय्युते इल्लाह वर रसूल फउलाइका मअल्लज़ीना अनअम अल्लाहु अलैहिम मिनन नबिय्यीन वस्सिद्दीकीन वश्शुहदाए वस्सालिहीन वहसुन उलाइका रफ़ीका। अल्लाह पाक ने फरमाया सोनिया इन्हां कह दे जरा सच्चे दिलों रब दी इताअत करे ते नबी पाक दी फरमा बरदारी करे, उन्हों अल्लाह पाक क़यामत वाले दिन नबी पाक दा साथ ही अता कर देगा, साथ गवांड अता कर देगा, पड़ोसी बना देगा। सुनना ध्यान नाल नबी पाक दे साथ वाला तीसरा अमल नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ फरमाने सहाबी आप दी खिदमत दे अंदर आया, अर्ज करदा है सोने मतसा सोने क़यामत किदों आएगी? तवज्जो मेरे वाल, ध्यान मेरे वाल है प्यारे, क़यामत किदों आएगी? नबी पाक ने फरमाया क़यामत दा पुछण वालिया मां आदत लहा, क़यामत से तैयारी की कीती हो, क़यामत दा पुछना है किदों आएगी, क़यामत वास्ते तैयारी की कीती हो। कह लगा सोनिया कोई बहुत ज़्यादा नमाज़ा नहीं, कोई बहुत ज़्यादा रोज़े नहीं, कोई बहुत ज़्यादा सदका नहीं, बस फर्जी नमाज़ा फर्जी रोज़े ते फर्जी ज़कात। पर प्यारिया एक मेरे अंदर एक चीज़ है जिदे ते मैनू फ़ख्र है, ओ केड़ी चीज़ है?
जे मेरे कोल कह लगा प्यारिया मैं अपनी जान तो वध के अपने सारे जहान तो वध के तुहाडी जात नाल प्यार करना। सहाबी दे अल्फाज के कोई ज्यादा नमाज़ां ज्यादा रोजे नहीं ते कई इत्थे पता की कहणगे भी सहाबी आख्या ना कदी नमाज पढ़ी ना रोज़ा रखा बस तुहाडी मुहब्बत लई फिरना। ये नहीं मतलब भी सहाबी होवे ते नमाज ना पढ़दा, ये मतलब ही नहीं भी नमाज ते रोज़ा कोई नहीं। इहदा मतलब ये वे कि सिर्फ 5 फर्जी नमाज़ां पढ़ना, बहुते नफल नहीं पढ़े जाते। रमज़ान के महीने दे फर्जी रोज़े रखना, ज़्यादा नफली नहीं रखे जाते। फर्जी ज़कात अदा करना, कोई बहुता सदका खैरात नहीं होंदा, ये मतलब है। कई कहणगे ला नमाज रोज़े की किहड़ी लोड़ है जो नबी पाक की मुहब्बत चुकी फिरने। इंज नहीं गल बननी। दसो जिहड़ा नमाज नहीं पढ़ता उन्होंने नबी पाक की कादी मुहब्बत है। सहाबी कह लगा सोने बस फर्जी फर्जी काम करना। एक गल है जिदे ते मैनू मान है, मैनू सारे जहान तो वध के अपनी जान तो वध के तुहाडे नाल प्यार है। नबी पाक ने फरमाया जे तेरे अंदर ए खूबी है ते खुश हो जा। अंता मन अहबबता, मैं कुर्बान जावा सहाबा दी मुहब्बत, सहाबा दा प्यार, उन्होंने सारी कायनात तो वध के सारे जहान तो वध के बल्कि अपनी जान तो वध के नबी पाक नाल प्यार सी। उन्होंने नबी पाक दी जात दी खातर सारा जहान छड़ दिता सी। तां मैं मुहब्बत नाल कहना कि अल्लाह दे फजलो करम दे नाल सहाबा कराम दियां जिंदगियां कैसियां सन। जेड़े आ बैठे न्यू ला बैठे, जेड़े आ बैठे न्यू ला बैठे ते पिछला सब कुछ भुल भुला बैठे ते छुरी फेर मुहब्बतां सारियां दे, छुरी फेर मुहब्बतां सारियां दे हो कमली वाले तो फिदा बैठे। रूम शाम ते चीन फारस छड़, रूम शाम ते चीन फारस कुली सोने दे बुए ते पाम बैठे। होर उन्हां की लैना खुदा कोलों जड़े लब हबीबे खुदा बैठे। उन्हें सारा जहान छड़ के नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नाल मुहब्बत पा लई है। मैं कुर्बान जावां उन्हां दा ईमान की है, उन्हां दी मुहब्बत की है। मैं उन्हां दे जज्बात दी तर्जमानी इंज करना चाहना। मैनू लई ना फिरो इन्हां शहरां दे विच, दिल लगदा है मुहम्मद दे पैरां दे विच सल्लल्लाहु अलैहि वसल्लम। उन्हां सारा जहान नबी पाक दी मुहब्बत तो कुर्बान कीता। दिल लगदा है नबी जी दे पैरां दे विच, मैनू लई ना फिरो इन्हां शहरां दे विच। मन मंगदा है मैं रोज़े दे पास होवां, दिल चाहता है मैं रोज़े दे पास होवां। उस जन्नत चों कदी ना उदास होवां। लिखिया जावां बिलाला ज़ुबैरां दे विच, दिल लगदा है नबी जी दे पैरां दे विच। लिखिया जावां सिद्दीकां सुहैबां दे विच, लिखिया जावां फारूकां खुबैबां दे विच। लिखिया जावां हसान जै शायरां दे विच, दिल लगदा है नबी जी दे पैरां दे विच।
میں قربان جاواں نبی پاک نے فرمایا المرء مع من احبا دنیا تے بندہ سب تو بہتا جدے نال پیار کردا ہے قیامت والے دن اللہ او دے نال ہی کر دے گا تے صحابہ کرام دیاں محبتاں کدے نال سارے جان تو ود کے نبی پاک نال تے انہاں واسطے انعام کیے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ میں قربان جاواں سننا تے آنال جڑا بندہ اپنی جان تو بھی ود کے نبی پاک نال پیار کرے گا اے او دائی انعام وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا میں قربان جاواں جنت بھی ملے تے جنت وچ نبی پاک دا ساتھ بھی ملے جنت بھی ملے تے جنت وچ نبی پاک دا گوانڈ بھی ملے چوتھا عمل سننا تے آنال نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا من احب سنتی تے آنا آجے کہ نہیں وہ سننا چاہتے ہو کہ نماز دا ٹائم ہو گیا کی ٹائم ہویا اچھا میں جنی رہا ویندہ 7:45 ہوئے ہوندے نے میں بڑا پریشان ہو جانا بھی اچھا یہ 7:45 ہی رہنے نے سیل مکا ہے چلو جلسے تو بعد جو ہاتھ سوکھا ہوئے گا نا تو سیل پوا لے ہوئے دے چھے ہون تو جلسہ کروا لیا نا بعد جو ہاتھ سوکھا ہوئے گا نا یہ سیل پوا لے ہو میں وہ کڑی مڑی ویندہ بھی ٹائم مجھے 7:45 ہی ہوئے نے بہرحال اے تو اڈی حضرت مولانا عمر ربانی صاحب نال محبت ہے اجا تو سامنی کڑی دا کلاک نہیں نہ پایا یہ مولانا عمر ربانی صاحب نال محبت ہے پھر نہ ویکھن ٹائم ہویا ہے تے نہ جلدی جمعہ چھڑن تے اسی محبت پیار نال انہاں کول قرآن سن دے ہی رہیے ہیں اے شہری لوگ جنہاں نے ڈیوٹیاں تے جانا آندا او وکھاوندے نے بھی او ٹائم ہو گیا جے ہیں اس واسطے تسی اللہ دے قرآن نال محبت کرنے والے پیار کرنے والے تانوں کی لگے ٹائم جو مرضی ہوئے ٹھیک ہے توجہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا من احب سنتی جڑا بندہ جنت بھی چاہتا ہے تے جنت وچ نبی پاک دا گوانڈ بھی چاہتا ہے سننا تے آنال چوتھا عمل نبی پاک نے فرمایا من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ نبی پاک نے فرمایا جڑا بندہ میری سنت نال محبت کردا ہے من احب سنتی جڑا بندہ میری سنت نال محبت کردا ہے فقد احبنی او میرے نال محبت کردا ہے فقد احبنی او میرے نال پیار کردا ہے ومن احبنی کان معی فی الجنہ جن میرے نال محبت کی تھی اللہ جنت وچ انہوں میرا گوانڈی بنا دے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں سنتاں آقا دیاں سنتاں سمجھ کے عمل کریا کرو اے نہ ویکھیا کرو کہ فلانا عمل کرتا ہے کہ نہیں فلان نے کیا ہے کہ نہیں جڑیاں نبی پاک دیاں سنتاں نے انہاں نو سنتاں سمجھ کے عمل کریا کرو تہاڈی اور میری اماں جان ام المومنین سیدہ ام حبیبہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیاں نے کہ نبی پاک نے فرمایا جڑا بندہ ہر روز 12 سنتاں ادا کر دائے کنیاں سنتاں
جیڑا بندہ ہر روز 5 فرض نمازاں دے نال 12 سنتاں ادا کردا ہے، 2 سنتاں فجر دی نماز تو پہلوں، 4 سنتاں ظہر دی نماز تو پہلوں، کنیاں ہو گئیاں؟ 2 سنتاں ظہر دی نماز تو بعد، کنیاں ہو گئیاں؟ 8۔ 2 سنتاں مغرب دی نماز تو بعد، کنیاں؟ 10۔ 2 سنتاں عشاء دی نماز تو بعد، کنیاں ہو گئیاں؟ جیڑا بندہ ہر روز 12 سنتاں ادا کردا ہے، اللہ پاک جنت وچ اودا محل بنا دیندے نے۔ تے کئی بندے بس یہی ویندے رہن کے بھی سلام پھرے تو اٹھ کے نس جائیے، تے کئی بندے سنتاں تے اس وجہ تو عمل نہیں کرتے کہ فلاں مسلک دا مولوی کہندا تاں عمل نہیں کرنا۔ رفع الیدین پیغمبر دی سنت ہے، سینے ہاتھ بننا پیغمبر دی سنت ہے، اچھی آمین کہنا پیغمبر دی سنت ہے۔ کئی بندے جان بوجھ کے عمل نہیں کرتے، کیوں کہ ساڈے مسلک دا مولوی نہیں کہندا۔ اے نہ ویکھیا کرو کہ وہابی کہندا ہے کہ سنی کہندا ہے، جو آقا دی سنت ہے انہوں آقا دی سنت سمجھ کے عمل کرے کرو۔ اسی طرح ایک بندہ ہے کہ نوجوان پینٹ شرٹ پائی کلین شیو، وہ آ گیا شیخ الحدیث امیر جمعیت حضرت مولانا محمد عبداللہ صاحب رحمت اللہ علیہ گجرانوالا دے، انہاں کو لایا، آگے بے آگے کہنے لگا بابا جی اسی کیڑے پاسے جائیے؟ وہابی آندے نے انج کرو، سنی آندے نے انج نہ کرو، اسی کیڑے پاسے جائیے؟ اسی تو پھنس گئے ہیں وچ، ادھر بھی مولوی نے ادھر بھی مولوی نے، وہ بھی قرآن حدیث پڑھتے ہیں، وہ بھی قرآن حدیث پڑھتے ہیں، وہ بھی نبی پاک دے ممبر مسلے تے کھلوندے نے، وہ بھی ممبر مسلے تے کھلوندے، اسی کی منیے؟ ایک آندا انج کرو ایک آندا انج نہ کرو، اسی کیڑے پاسے جائیے؟ اسی تے جان چڑھائی ہے وہ کچھ بھی نہیں کرتے۔ حضرت شیخ الحدیث رحمت اللہ علیہ فرمان لگے، بڑے ذہین اور سمجھدار انسان سن اور بڑے حاضر دماغ سن، کہنے لگے جڑیاں گلاں تے سارے مسلکاں دا اتفاق ہے پہلوں انہاں تے عمل کر لے تے اختلاف والیاں بعد چوں ویکھ لواں گے۔ کہنے لگا جی کوئی گل ایسی ہے ہی نہیں جڑے سارے مسلک کہن بھی انج کرو۔ کہنے لگے آ جڑی پیغمبر دی سنت ہے داڑھی رکھنا، پاویں وہابیاں دے مولوی نو پوچھ لا تے پاویں سنیاں دے مولوی نو پوچھ لا، سارے کہندے نے داڑھی رکھنی چاہیے۔ ایدے تے سارے دا اتفاق ہے نا، تو رفع الیدین تاں چھڈی ہے بھی سنیاں آکھیا نہ کرو، تو سینے تے ہاتھ بننے تاں چھڈے نے سنیاں آکھیا نہ بنو، داڑھی کدے کہن تے بنائی ہوں؟ وہ خاموش ہو گیا، وہ پریشان ہے، کہنے لگے اے نہیں گل بھی مولوی نہیں مانتا پتر، اصل چ اندر دا مولوی نہیں مانتا، ایتے تے سارا دا اتفاق ہے پہلو اے تے عمل کر۔ اس واسطے اے نہ ویکھیا کرو پلاں کردا تے پلاں نہیں کردا۔ ایک بندہ کہندا میں ایک مولوی صاحب نو پوچھیا بھی نماز پڑھدے ہیں اکھاں کھلیاں رکھنیاں چاہیے کہ بند کرنیاں چاہیے نے؟ دسو یہ بھی کوئی مسئلہ ہے؟ کہنے لگا جی میں پوچھیا مولوی صاحب نماز پڑھدے ہیں اکھاں کھول کے نماز پڑھنی چاہیے یا اکھاں بند کر کے؟ کہندا سوچ سوچ کے کہنے لگا تو پتہ کی کر، اگلی نماز ویلے نا وہابیاں دی مسیتے چل جائیں، انہوں نے نماز پڑھدے ہیں ویکھیں، جے وہ اکھاں بند کر کے نماز پڑھن گے تو کھول کے پڑھی، جے وہ کھول کے پڑھن گے تو بند کر کے پڑھی۔ آج مسئلے آج مسئلے، اس واسطے دین تے عمل کرو شریعت سمجھ کے سنت سمجھ کے، اے نہ ویکھو پلانا کردا تے پلانا نہیں کردا۔ نبی پاک نے فرمایا من احب سنتی، آقا دیاں جنہیں اپنائیاں سنتا جنت وچ آقا دے او نال ہوے گا۔ من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ۔
आका दियां जिन्हें अपनाइयां सुन्नता जन्नत विच आका दे ओ नाल होवेगा ते साथ जिन्नू आका दा नसीब हो गया साथ जिन्नू आका दा नसीब हो गया बड़ा उच्चा ओदा रुतबा कमाल होवेगा सुन्नत नबी दे नाल प्यार कर ले प्यार नाल सीना ठंडा ठार कर ले हुण मेरी वारी क्यों नहीं जो बोल दे खरे हुण तुसीं इस आस च बैठे हो भी हुण नमाज दा टाइम होया खलोता है तो हुण किदों मुक्के ते नमाज पढ़े ते जाइए बहरहाल मैं आखिरी गल्लां तवज्जो सुन्नत नबी दे नाल प्यार कर ले प्यार नाल सीना ठंडा ठार कर ले सुन्नत नबी दे नाल प्यार कर ले प्यार नाल सीना ठंडा ठार कर ले कौसर दा जाम तैनू मिले पीण नू पिलान वाला आमिना दा लाल होवेगा आका दियां जिन्हें अपनाइयां सुन्नता जन्नत विच आका दे ओ नाल होवेगा ते साथ जिन्नू आका दा नसीब हो गया बड़ा उच्चा ओदा रुतबा कमाल होवेगा अगे बड़ा प्यारा जुमला है मेरा दिल करदा ओ भी सुना दियां आका जा सवारी ते सवार होणगे नाल नाल मदनी दे यार होणगे जे सुभान अल्लाह इंज कहो ना खिंच के जरा गोडे छड़ के फिर मैं इंशाल्लाह पूरा कर देना आका जा सवारी ते सवार होणगे सज्जे खब्बे मदनी दे यार होणगे आका जा सवारी ते सवार होणगे सज्जे खब्बे मदनी दे यार होणगे हाथ च सवारी दी मुहार फड़ के अगे अगे चलदा बिलाल होवेगा आका दियां जिन्हें अपनाइयां सुन्नता जन्नत विच आका दे ओ नाल होवेगा ओ साथ जिन्नू आका दा नसीब हो गया बड़ा उच्चा ओदा रुतबा कमाल होवेगा वो मैयोते इल्ला वर रसूल फौलाइका मअल्लज़ीना अन्अमल्लाहु अलैहिम मिनन नबिय्यीन वस्सिद्दीकीन वश्शुहदाए वस्सालिहीन वहसुन उलाइका रफ़ीका मैं कुर्बान जावा जन्नत भी मिले ते जन्नत विच नबी पाक दा साथ भी मिले किन्ने अमल हो गए चार किन्ने हो गए पांच पूरे कर दईए पूरे पैंतन पाक पूरे हो जान मानते हो कि नहीं पैंतन पाक कर दिए पैंतन पाक पूरे मैं कुर्बान जावा पंजवां अमल नबी पाक ने फरमाया जेड़ा बंदा मेरी जात ते रज रज के दरूद पढ़दा है की करदा पैगंबर दी जात ते रज रज के दरूद पढ़दा है जेड़ा नबी पाक दी जात ने रज रज के दरूद पढ़दा है नबी पाक ने फरमाया ओ भी बंदा कयामत वाले दिन मेरे नाल होएगा मैं कुर्बान जावा ये ते रब दा हुक्म है इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि वसल्लिमू तस्लीमा पढ़ो दरूद हुजूर उते पढ़ो दरूद हुजूर उते
تے رب پڑھن دا حکم فرما دیتا انہوں پتا سی کئیاں نے نہیں پڑھنا تائیوں ویچ نماز دے پا دیتا اللہ پاک نے فرمایا یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما اللہ پاک نے فرمایا ایک کائنات دے مومنوں پیغمبر دی ذات تے درود پڑھو سننا تیان نال جدوں اے ایت آئی صحابہ کرام نے سنی صحابہ کرام دی زبان عربی سی صحابہ دی زبان عربی سی عربی دان سن عربی سمجھتے سن عربی دے ماہر سن اللہ پاک دا حکم آ گیا کہ پیغمبر دی ذات تے درود پڑھو کسے صحابی نے درود بنایا توجہ میرے وال کئی آندے نے لوگ وہابی آندے نے درود نہ پڑھو اسی آنے ہیں درود پڑھو پر درود کڑھو نہیں درود پڑھن دا کہنے ہیں درود کڑھن دا نہیں کہیں دے درود پڑھو پڑھنا اللہ پاک دا حکم ہے درود پڑھیاں اللہ گناہ معاف کردہ ہے درود پڑھیاں اللہ نیکیاں عطا کردہ ہے درود پڑھیاں اللہ درجے بلند کردہ ہے او سن لو تے آنال جڑے کہندے ہو کہ وہابی کہندے نے درود نہ پڑھو یا درود نہیں من دے یا درود نہیں پڑھ دے میں وہابی ہو کے کہہ رہے ہیں سنو ساڈا عقیدہ پیغمبر دے فرمان دے مطابق جڑا بندہ پیغمبر دی ذات درود پڑھن دا انکار کردا ہے جو درود دا منکر ہے او بخیل ہے جو درود دا منکر ہے او لعنتی ہے سن لو تے آنر جو درود دا انکار کردا ہے او کفر کردا ہے تے ایک بندہ درود دا انکار نہیں کردا لیکن پیغمبر دا نام سن کے درود پڑھنا بھول جاندا ہے نام سنیا ہے درود دا منکر نہیں درود نو مندا ہے لیکن انج درود پڑھن دا چیتا بھول گیا ہے غفلت ہو گئی ہے سن لو تے آنر کوئی بندہ روزہ رکھ کے بھول جاوے کھا پی لوے رب آندا میں بھول معاف کر دیتی ہے نماز دے اندر بھول جائے رب آندا بھول معاف کر دیتی ہے احرام بنے آئے حج عمرے واسطے گیا ہے بھول گیا ہے رب آندا بھول معاف کر دیتی ہے لیکن درود ایسا مسئلہ ہے سن لو دھیان نال جو پیغمبر دا نام سن کے درود پڑھنا بھول جاندا ہے نبی پاک نے فرمایا جنت دا رستہ ہی بھول جاندا ہے سن لو دھیان نال ساڈا عقیدہ درود نہیں مندے جو درود دا انکار کردا ہے کفر کردا ہے جو درود سن کے نام سن کے درود پڑھنا بھول جاندا ہے بغل کردا ہے اور جنت رب نے کفر کرنے والے تے بھی حرام کر دیتی ہے بغل کرنے والے تے بھی حرام کر دیتی ہے ساڈا عقیدہ اسی آنے ہیں درود پڑھو درود پڑھن دا کہنے ہیں درود کڑھن دا کہندے کڑھن دا نہیں کہندے آج جڑے کڑھے نے درود لکھی درود ہزاری درود ماہی درود تاج درود تنجینہ لو دروداں دیاں وکریاں ورائٹیاں تے وکریاں قسماں اے نہیں اسی کہنے ہیں درود کڑو نہیں درود پڑھو کیڑا جڑا آسمانہ تو اللہ نے پیغمبر دے سینے تے نازل کیتا ہے ایت آئی یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما صحابہ نے سنی سارے صحابہ نبی پاک دی خدمت میں آ گئے کہ پیارے رب نے کیا ہے پیغمبر دی ذات تے درود پڑھو درود کینج پڑھیے
حالانکہ عربی دان سن عربی دے ماہر سن چاہیے سی نا بھی سارے اپنا اپنا درود بنا لیندے درود دے الفاظ بنا لیندے تے آ کے نبی پاک نو چیک کراؤندے بھی سان درود بنایا ہے رب نے کیا پیغمبر دی ذات تے درود پڑھو سی درود بنایا ہے پر چیک کرو صحیح ہے کہ نہیں اساں جو بنا سکنے ہیں درود تاج تے درود لکھی تے درود مائی وہ نہیں جی بنا سکتے وہ بھی بنا کے لے ہوندے ایک درود صدیقی ہوندا ایک درود فروقی ہوندا ایک درود عثمانی ہوندا ایک درود حیدری ہوندا لے کے ہوندے بھی سونیا چیک کرو کدا درود صحیح ہے نہیں صحابہ کرام آئے پیاریا رب نے کیا درود پڑھو تسی فرماؤ تہاڈی ذات تے کنج درود پڑھیے کیونکہ صحابہ دا عقیدہ ہے دین اور ثواب اس عمل نال ملتا ہے جڑا عمل پیغمبر دی زبان چوں نکلتا ہے عمل بنایا ثواب نہیں ملتا بلکہ پیغمبر دی غلامی اندر ثواب ہے سونیا تسی دسو نبی پاک نے فرمایا قولوا اللہم صلی علی محمد وعلی آل محمد پڑھو گے میرے نال رل کے پڑھو گے جدو خطیب درود پڑھے نا تے نال پڑھنا چاہیے جمعہ دا خطبہ ہوئے تقریر دا خطبہ ہوئے میں کئی بندے دیکھے خطیب درود پڑھدا ہوئے گا نا اللہم صلی علی محمد وعلی آل محمد اگو بندے صلی اللہ علیہ وسلم انج نہیں سارنا درود پورا نال پڑھیا کرو درود پورا نال پڑھیا کرو نبی پاک نے فرمایا کنج درود پڑھنا ہے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید میں قربان جاواں ویکھ وہابیاں دی مسجد تو درود گونجدا پیا ہے میں کیوں تواڈے کولوں درود پڑھوایا ہے اس واسطے کہ نام نبی دا سن کر مومن جو درود پچاون نام نبی دا سن کر مومن جو درود پچاون ملک نورانی حق انہاں دے اے دعا فرماون اللہ بخشے جنت تینوں نال رسول الہی اللہ جنت دوے کدے نال اللہ جنت دوے کدے نال او جڑا میرا مضمون ہے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ نام نبی دا سن کر مومن جو درود پچاون ملک نورانی حق انہاں دے اے دعا فرماون اللہ بخشے جنت تینوں نال رسول الہی دعا قبول نورانی ملکاں وچ دربار الہی وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ
فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا۔ اللہ حضرت یزدانی شہید دے درجات بلند فرما، اللہ حضرت علامہ شہید دے درجات بلند فرما۔ میں قربان جاواں جنت بھی ملے تے جنت وچ نبی پاک دا ساتھ بھی ملے۔ کنے عمل ہو گئے؟ 5 بس کر دئیے، 5 باغ دے ہو گئے نے، بس کر دئیے۔ چلو 5 باغ دا بھی ذکر کر دینے۔ جامع ترمذی شریف نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، سیدنا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، نبی پاک نے فرمایا جڑا بندہ میرے حسن نال پیار کردا ہے، میرے حسین نال پیار کردا ہے، میرے علی نال پیار کردا ہے، میری فاطمہ نال پیار کردا ہے، میرے نال پیار کردا ہے، کانا مائے یا فل جنہ، انہاں نال محبت کرنے والا قیامت والے دن جنت نبی دا گوانڈی ہوئے گا۔ محبت ہے آجے کہ نہیں؟ حضرت علی نال پیار ہے آجے کہ نہیں؟ میں قربان جاواں نبی پاک نے فرمایا، اے میرے علی لا یحبکا الا مومن ولا یبغضکا الا منافق۔ نبی پاک نے فرمایا علی جڑا تیرے نال محبت کردا ہے پکا مومن ہے، جڑا تیرے نال بغض رکھدا ہے پکا منافق ہے۔ میں قربان جاواں اسی اہل حدیث سیدنا علی نال پیار کرنے ہاں، محبت کرنے ہاں، احترام کرنے ہاں۔ میں پھر جاندیاں مختصر الفاظ دے اندر اپنی محبت دا اظہار کردے ہاں۔ حضرت علی دے اوصاف بے حساب نے، انشاءاللہ کہ موقع ملیا نا پھر تفصیل نال حضرت علی دی اہل بیت دی شان بیان کراں گا۔ ہوں تے میں شارٹ کٹ کام چلا رہے ہیں۔ حضرت علی دے اوصاف بے حساب نے، بہادری ورثے وچ پائی یا جناب نے، شجاعت وچ اپنی آپ ہی مثال سن، بڑے شاہ زور سی جنگجو کمال سن، شیر سی میدان دے تے دلیر لا جواب سی، پہلوانی ویچ بھی نہ رکھ دے جواب سی، بڑے بڑے پہلواناں نو دیندے او پچھاڑ سی۔ حضرت علی گویا طاقت دے پہاڑ سی، تے حضرت علی دا پیغام اے لوگو اللہ پاک دی توحید اپناونا، رب نال کسے نو شریک نہیں بناونا، تجھے بھی گالنا دل تو بلایا جے، سنت نبی پاک دی تے عمل کمایا جے، ہدایت دی کتاب دے اے دوویں مضمون نے، قرآن تے سنت اے دوویں ہی ستون نے، جب تک اے دوویں چیزاں اپناؤ گے ہر گمراہی اپنے تو دور دور پاؤ گے۔ جے کتے کٹھا کرو 1 لاکھ ولیے، جے کتے کٹھا کرو 1 کروڑ ولیے، جے کتے کٹھا کرو 1 ارب ولیے، بن نہیں جے سکدا 1 حضرت علی ہے۔ حضرت علی کوئی معمولی انسان ہے، حضرت علی کوئی معمولی انسان ہے، معمولی جڑا جان دائے پکا بے ایمان ہے، علی نال پیار رکھن والا پکا مسلمان ہے،
بغض جیڑا رکھے منافق بے ایمان ہے ترمذی دے وچ ہے اعلان نبی جلی دا لوکو علی میرا ہے تے میں حضرت علی دا اینی اچھی شان ہے کہ جدی انتہا نہیں اینی اچھی شان ہے کہ جدی انتہا نہیں اینی اچھی شان ہے کہ جدی انتہا نہیں پر پھر بھی علی مشکل کشا نہیں کوڑی پاویں لگے پر ہے گی سچی بات ہے کہ مشکل کشا صرف رب دی ہی ذات ہے نبی پاک نے فرمایا جڑا بندہ علی نال پیار کردا ہے فاطمہ نال پیار کردا ہے حسن و حسین نال پیار کردا ہے قیامت والے دن جنت میرا گوانڈی ہوئے گا او سانو پیار ہے کہ نہیں اللہ دے فضل و کرم نال حضرت علی نال پیار ہے سجدہ فاطمہ نال پیار ہے حسن و حسین نال پیار ہے میں تے محبت نال کہنا کیا حسن و حسین دیاں شانہ کیا حسن و حسین دیاں شانہ سارا جگ ہے جنہاں دا دیوانہ کیا حسن و حسین دیاں شانہ سارا جگ ہے جنہاں دا دیوانہ زہرا دیاں اکھیاں دا نور دویں ہے درد جگر دے پارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو وارے نے میں قربان جاواں جڑا انہاں نال محبت کرے نبی پاک نے فرمایا قیامت والے دن میرے نال ہوئے گا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا اللہ سانو قیامت والے دن جنت عطا کر دے اللہ جنت نبی پاک دا گوانڈ عطا کر دے وآخر دعوانا الحمدللہ رب العالمین دعا کرو بیماراں واسطے اللہ کریم سب نو شفا عطا فرمائے جنہ دی دعا دی درخواست کیتی ہے جنہ دی نہیں کیتی اللہ تمام بیماراں نو شفا دے دوے تے فوت شدگان واسطے اللہ پاک سب دی مغفرت فرمائے محترم رانا محمد سلیم صاحب اور محترم رانا محمد رفیق صاحب اس مسجد دے نمازی جو دنیا تو چلے گئے بھائی عدنان صاحب دے بھوپا جی نے رانا رفیق صاحب اللہ پاک انہاں دی مغفرت فرمائے اللہ پاک جنت اعلیٰ مقام عطا فرمائے سارے اب آپ خصوصی دعا فرماؤ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب و ترضا ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار اللہ ساڑی دنیا آخرت بہتر فرما اللہ دلوں دنیا دیاں نعمتاں عطا فرما اللہ دنیا آخرت دیاں کامیابیاں عطا فرما اللہ سانو دین دی سمجھ عطا فرما اللہ عقیدہ توحید دی سمجھ عطا فرما اللہ اپنا اور اپنے حبیب دا سچا اور پکا اطاعت گزار بنا اللہ نبی پاک دی غلامی تے زندہ رکھی اللہ نبی پاک دی غلامی تے موت نصیب فرما اللہ سانو 5 وقت دے پکے نمازی بنا اللہ جب تک زندہ رکھی اسلام تے زندہ رکھی اللہ جدو موت آئے ایمان والی موت آئے اللہ مرد وقت کلمہ
شہادت پڑھن دی توفیق عطا فرما اللہ جو بیمار نے اپنی رحمت دے نال شفائے کاملہ عاجلہ عطا فرما اللہ کئی گھراں اندر بیمار کئی اسپتالاں اندر بیمار اللہ کئی روحانی بیمار کئی جسمانی بیمار اللہ کئیاں دعا واسطے کیا ہے جنہ نہیں کیا اللہ سب نو شفائے کاملہ عاجلہ عطا فرما اللہ تیری تے قدرت اے وے تو مردیاں نو زندہ کرن تے قادر ہیں اللہ اسی مردیاں دی زندگی نہیں منگ دے اسی تے بیماران دی شفا منگنے ہاں اللہ تمام بیماران نو اپنی رحمت نال شفائے کاملہ عاجلہ عطا فرما اللہ دکھی بندیاں دے دکھ دور کر دے اللہ بے روزگاراں نو اچھے روزگار عطا فرما اللہ اپنے بندیاں نو رزق حلال وسیع عطا فرما اللہ اپنے بندیاں نو رزق حلال وافر عطا فرما اللہ جنہ کو اپنے گھر نہیں اپنے گھر والی نعمت عطا فرما اللہ جو اولاد دی نعمت تو محروم نے اللہ نیک سالے نرینہ اولاد عطا فرما اللہ جنہ دیاں گوداں خالی نے اللہ اپنی رحمتاں کر دے اللہ جنہ نے اولاد دیتی انہوں دی اولاد نو نیک بنا دے اللہ ساڑیاں اولاداں نو ساڑا فرما بردار بنا دے اللہ ساڑیاں اولاداں نو دنیا آخرت دے اندر ساڑی عزت اور ساڑی نیک نامی دا سبب بنا اللہ جو مقروض نے قرضے ادا کرن دی توفیق عطا فرما اللہ جو دنیا تو چلے گئے انہاں دی مغفرت فرما اللہ جو فوت ہو گئے اللہ انہاں دی بخشش فرما اللہ رانا محمد سلیم صاحب رانا محمد رفیق صاحب اللہ اور بھی اس مسجد دے جو نمازی اللہ اس مسجد دے مومن دنیا تو چلے گئے اللہ سب دے درجات بلند فرما اللہ جنہ دے والدین دنیا تو چلے گئے اللہ انہاں دے ماپیاں دیاں قبراں جنت دے باغ بنا دے اللہ دو میں چلے گئے یا ایک کشتی چلی گئی اللہ انہاں دے والدین نو جنت اعلیٰ مقام عطا فرما اللہ میرے ابو جی نو جنت الفردوس اندر اعلیٰ مقام عطا فرما اللہ جنہ دے والدین زندہ نے صحت و سلامتی والی لمبی عمر عطا فرما اللہ انہوں اپنے والدین دی عزت خدمت قدر کرن دی توفیق عطا فرما اللہ جنہ تیرے بندیاں نے تیرا ایک گھر بنایا ہے اللہ جنت چونا دے محل بنا دے اللہ جڑے تیرے بندے ایدی آبادی واسطے محنتاں کوشاں کر دینے اللہ تو انہاں دے گھرانو آباد فرما اللہ میرے برادر محترم فضیلت الشیخ مولانا عمر ربانی صاحب بھائی محمد اویس صاحب بھائی محمد عدنان صاحب اللہ دیگر انہاں دے احباب و رفقا اس مسجد دے مومن تے اس مسجد دے نمازی اللہ ساریاں دیاں محنتاں کافشاں قبول فرما اللہ تیرے گھر نو آباد کرنا چاہندے نے اللہ تو انہاں دے گھراں نو آباد کر دے اللہ جڑے تیرے بندے تیرے گھر نال محبت کر دے نے تعمیر کر دے نے نمازاں پڑھ دے نے اللہ تیرا قرآن سنن واسطے تیرے نبی دا فرمان سنن واسطے ہوندے نے اللہ سب دے مال جان رزق کاروبار اولاد دے اندر رحمتاں برکتاں نازل فرما اللہ تیرے بندیاں تیرے گھر وچ تیرے سامنے ہاتھ پھیلائے نے اللہ جو منگیا عطا کر دے جو نہیں منگ سکے سانو لوڑے اللہ بن منگیا ہی عطا فرما اللہ تیرے بندیاں تیرے سامنے ہاتھ پھیلائے نے کسے دے اٹھے ہوئے ہاتھ خالی نہ موڑی اللہ سب دیاں چولیاں اپنی رحمت نال پر دے اللہ میں نہیں جاندا تو جاننا ہے اللہ تیرے بندے دل وچ کیڑیاں آساں امیداں لے کے بیٹھے نے کیڑیاں آساں مراداں لے کے تیرے گھر وچ قرآن دی مجلس وچ آئے نے اللہ سب دے دلاں دیاں آساں مراداں پوریاں کر دے سب دے دلاں دیاں نیک حاجتاں پوریاں کر دے اللہم قضی حاجاتنا وحاجات مسلمین اللہ اپنے اس گھر نو قیامت تک آباد فرما اللہ آباد کرن والیاں نو آباد فرما اللہ انہوں دین دا بہت بڑا مرکز بنا اللہ پورے علاقے واسطے ہدایت دا سبب بنا اللہ جڑے بچے تھے قرآن پڑھ دینے اللہ سارے انہوں اپنے ماپیاں دا صدقہ جاریہ بنا دے حافظ عالم با عمل بنا دے اللہ پوری دنیا دے مظلوم مسلمانہ دی مدد فرما اللہ فلسطین
فلسطین دے مظلوم مسلمانہ دی مدد فرما، مقبوضہ کشمیر دے مظلوم مسلمانہ دی مدد فرما، اللہ کافران نیست و نبود کر دے، اللہ اسلام اور اہل اسلام نو غلبہ نصیب فرما، کفر اور اہل کفر دا بیڑا غرق کر دے، اللہم ارحم علی احوالنا ولا تنظر الى سوء اعمالنا، اللہم اقض حاجاتنا وحاجات مسلمین، ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔